ترانہ پیش کریں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جیڑا چن عربی دے مکھڑے دا عاشق انسان ہو ویندائے جیڑا چن عربی دے مکھڑے دا عاشق انسان ہو ویندائے مڑ قسم خدا دی بوں بکھتا او دا یار ایمان ہو ویندائے تے جدوں کوئی منگتا سرکاراں دا جھٹکان مہمان ہوویندے یا تابش مہر علی بندے یا بہو سلطان ہوویندے یا بہو سلطان ہوویندے یا بہو سلطان ہوویندے تے کل دل وچوں بغض تے کینے نو آ ادب اداب دے نیڑے جے مومن بننا چاہندا اے آ جائے اصحاب دے نیڑے تہائی جنت ساری رب دی سرات نواب دے نیڑے تیرے بیشل سارے کٹ دے عمر خطاب دے نیڑے عمر خطاب دے نیڑے رکھی عمر حسین دے قدماں وچ منبر تو لے دستارے اے منبر تے مسجد تیری تیرے نانے دا دربار لجپال عمر جواب دیتا کہ اے عمر بھی سونیا غیر تے نہیں تیرے نانے دا عبدار حسین جواب دیتا وہ منبر تے موجہ مارے وہ منبر تے موجہ مارے وہ منبر تے موجہ مارے تے میرے وانگ جہان تے پھر کے بے شک اے گل ازمال ہے بلا ہووے منگتا آخ
چھڑی دائے کدی جان کے کاسا چال تہی کو ہے دروازہ سیدہ شہیدہ تاجی پالا اوٹھے بچڑے تابش جیان دے اللہ شہیدہ تاجی پالا اللہ شہیدہ جتے مکھ قسم رب چاہے اوتے نال کوئی رل نہیں سکدا تے نظام کائنات دا اوتے کسے صورت چل نہیں سکدا تے گل کرن دا مقصد بندا نہیں سکدا دیوار کدی بھی بل نہیں سکدا دیوار کدی بھی بل نہیں سکدا جند کول شعور نہیں بھلدا بے اقلیاں بھلنا ہوتا ہے کچھ خیال کریوے عملہ میں بالآخر تلنا ہوتا ہے تے جڑے دورن آلے زہرہ نعرہ تکبیر نعرہ رسالہ یار اسے ٹیل لانا تسے ٹیل لانا